سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه صدق اللہ العظیم۔ ہر طرح دی حمد و ثنا اللہ مالک خالق رازق دے واسطے، بے شمار انگنت درود و سلام امام الانبیاء خیر الورا حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی و بابرکت ہے۔ صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، دوستوں، میرے تو بعد اندر انشاءاللہ علاقے کی مشہور و معروف شخصیت حضرت مولانا قاری محمد طارق ضیاء صاحب الہآبادی ناظم نشر و اشاعت مرکزی جمعیت اہل حدیث ضلع قصور، اور اس مجلس کے اندر قاری محمد رمضان صاحب امیر تھانہ گڈا سنگھ، قاری بشارت صاحب ماشاءاللہ، اور میرے نال مولانا بشیر صاحب الحمدللہ تشریف رکھ دیں، اور حضرت مولانا سرور صدیقی صاحب دروازہ تھوڑا کھلا رہے ہیں بھائی ذرا خطیب دے گھر جو ہوئے تو کام سوتر آتا ہے اکرامی کی دعوی تو گالے میں کہ گزشتہ درس کے اندر جنہی بات میں عرض کیتی سی کہ آیت الکرسی ساریاں بیماریاں دا حل ہے، اور آیت الکرسی دی قرآن دے اندر ہے، جس طرح مولانا بشیر صاحب نے بات کو واضح کی تھا، اور میں اس دے اندروں گزشتہ درس دے اندر یہ بات ذکر کی تھی کہ وسیلہ تین طرح دا جائز ہے، اس تو علاوہ سارے وسیلے منع نے، حرام نے، ناجائز نے۔ جنہاں نے درس سنیا انہوں نے پتا سی کہ کیڑی کیڑی قسمہ میں ذکر کر چکے ہیں، اور آج دی گفتگو دے اندر آیت الکرسی دا اس تو اگلا حصہ لا یشفع عنده الا باذنہ، یا من ذا الذی یشفع عنده الا باذنہ، کون ہے جڑا پاور رکھدا ہے، کنے کو طاقت ہے کہ اس دن جس دن کوئی کسی دا وارو نہیں بنے گا، زمین تانبا بن جائے گی، آسمان سوا نیزے تے آ جائے گا، اے جڑے پہاڑ نے دھکی ہوئی روئی دی طرح اے جناب اڈن لگ پین گے، سمندرہ چنگا لگ جان گیا، اور ہر ایک پریشان ہوئے گا، لیکن اس دن سفارش دا حق کنوں ملے گا؟ جنہوں رب اجازت دیں گے۔ ایک اور دوسرے نمبر تے جس طرح انعامات کسی کو دیتے جاندے نے، اگر جناب کلاس جو اچھے نمبر لیندہ ہے انہوں انعام ملتا ہے، پورے پنڈ جو رولا پہ جاندہ ہے کہ فلانے نو انعام ملے ہے، کبڈی دے اندر جد ہے انہوں کپ مل جاندہ ہے، ٹورنامنٹ ہوتا ہے ان دے اندر انہوں کوئی ایوارڈ دیتا جاندہ ہے، اور لوگ سمجھتے ہیں کہ اندہ مقام تے مرتب ہے، لیکن یاد رکھیے وہ میدان معاشر جیڑا ہر نالوں سخت دن ہوئے گا کہ جس دن کوئی کسی دا وارو نہیں بنے گا، اس دن اللہ کریم ستہ بندیاں آواز مار کے اپنے عرش عظیم دا سایہ عطا کر دیں گے۔ ستہ بندیاں اللہ عرش عظیم دا سایہ عطا کرن گے۔ آج پروگرام بنا اونا ستہ دے اندروں چلو ایک دی خوبی اسی اپنائیے تے سانو بھی رب آپ دے عرش عظیم دا سایہ عطا کر دے۔ بلکہ میں تے اے بات کرن لگے فخر محسوس کرنا کہ جڑے تسی سارے آئے ہو انشاءاللہ
یقین کامل ہے اللہ ایڈے سخت دن دے وچ آواز مار کے اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے انشاءاللہ کیوں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پیارا صحابی جنہ دا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یہ کون صحابی ہے کہ جنہ تو روایتہ سب نالوں زیادہ مروی نے محتاط اندازے دے مطابق وہ جڑیاں روایتہ نے 2210 روایتہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دے کولو مروی نے اور حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ اے جناب زیادہ تر رب دے گھر دے وچ ہی رہندے زیادہ تر آقا دے نیڑے نیڑے ہی رہندے کہ آقا جو فرما دے وہ جناب اے نوٹ کر لیندے انہوں یاد کر لیندے اور اے صحابی رسول ہے تے اے بیان کرتے نے ذرا جی لگانا اللہ دے پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اینج کر کے بیان کر دینے آدھے نے سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبات یذلہم اللہ یوم لا ذل الا ذلہ امام عادل بشاب نشأ فی عبادت اللہ ورجل قلبه معلق بالمساجد ورجل تصدق يمينه حتى لا تعلم شماله ورجل دعته ذات حسب وجمال قال إني أخاف الله حضرت ابو ہریرہ بیان کر دینے جگہ دے پیر نے فرمایا وہ قیامت والے دن جدوں کوئی کسے دا پرسان حال نہیں بنے گا یوم یفر المرء من اخیہ ایتھے تے رولا پہ جائے پراواں دیاں باواں ہوندیاں نے اودی سپورٹ کرن واسطے آ جاندا ہے لیکن فرمایا یوم یفر المرء من اخیہ اس دن برا تو دوڑ رہا ہوئے گا او یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ جدوں پریشان ہوندے اپنی ماں وال چلا جاندے ماں جدوں پتر نو تکلیف چویندی ہے اگ چ چھلانگ مارن واسطے تیار ہو جاندی ہے اس دن امی جناب بیٹے تو بچے گی نا اور جناب باپ جڑا ہے وہ بھی اولاد تو دور چلا جائے گا وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ او جڑے بیلی آندے سنا سی مرا گے تیرے نال جیا گے تیرے نال اس دن وہ بھی یاریاں چھڑ جان گے پھر بندے نو پترا تے مان ہویا کر دے میرے پتر بیلی بن گئے نے تتی بانی لگن دین گے اللہ دا قرآن آتا ہے یہ پتر بھی پیو دی گل نہیں سنن گے امی دی گل نہیں سنن گے ہر ایک نو اپنی پئی ہوئے گی تے حضرت ابو ہریرہ بیان کر دینے آدھے نے میں آقا دے رخ انور ول ویکھ رہا
آوا آقا علیہ السلام ارشاد فرما رہے ہیں آقا نے فرمایا اس دن اے جڑے 7 بندے ایک روایت دے مطابق 11 ایک دے مطابق 13 میں چند ایک ذکر کر کے بات نو ختم کرنا چاہنا پہلے نمبر تے فرمایا امام عادل انصاف کرنے والا او حکمران ہوئے او جناب پنڈ دا چودھری ہوئے او جناب گھر دا سربراہ ہوئے او جناب بڑا بھرا گھر دا سربراہ ہے اگر ماں گھر دی سربراہ ہے بہن گھر دی سربراہ ہے جو بھی گھر دا سربراہ ہوئے او انصاف کر دے تے کل معاشر دے میدان دے اندر اللہ انج کر کے انہوں آواز مارن گے آجا پریشان ہے میرے عرش دا سایہ حاصل کر لے سایہ حاصل کر لینا تے مینوں یقین ہے کہ اسی انشاءاللہ اگر سارے نہیں تھا چلو ادھے تے رب دے عرش دے سائے تھلے چلا گے کیا بھائی امام عادل امام عادل کیوں ایندے اندر کلے مرد شامل نہیں کئیاں گھراں دے وچ حکومت بڑی دی دی کمپرومائز کیتا ہے کمپرومائز پڑھی لکھی زبان دے اندر کمپرومائز عرف دی زڑکی زبان دے اندر بڑی دے تھلے لگا ہے کیوں بھائی گیا ایک میلی گھروں بڑی نال لڑ کے گیا انہیں آگیا تینوں میں طلاق دیندا ہی میں چلیا وکیل نال مشورہ کرنا وکیل نال کی میں جج میرا بیلی ہے میں اندے نال مشورہ کرنا گیا جا دروازہ کھڑکایا تے او جناب اوویں ہی پانڈے دھومن والی او نال ٹکی پاکی لگی ہتھاں دے نال دے باہر نکلیا اے کی گل ہے میری بڑی آئے میرے نال لڑدی ہے تے میں کیس کرنا چاہنا تے تو میری سپورٹ کری تے انہیں آگیا کھوجا میں تیری گل سننا پانڈے دھو لوا ذرا کھوجا ذرا میں پانڈے دھو لوا یادا ٹھیک ہے جی سلام علیکم گھر آ گیا تے بیوی آکر لگی کرما لیا کی بنا کے آیا آنا ہے کی بنانا ہے میں کام ہے سوتر ہے وہ آپ پانڈے تو منڈے آج وہ ہے آپ پانڈے تو منڈے آج اس واسطے بھائیو یہ کوئی انوکھی بات نہیں بلکہ یہ کہ رل مل کے کام چلتے ہیں لیکن گل گھر سربراہ ہوئے بندہ سربراہ ہوئے عورت اندے نال گھر چ برکتاں نہیں اٹھ دیاں برکتاں اٹھ دیاں ادوں نے جدوں دوویں جی جھگڑا کردے جدوں اولاد نو جناب انہاں دے سامنے ایک دوجے نال لڑدے نے برکتاں ادوں اٹھدیاں نے ویسے انتظامی امور دے اندر عورت اچھا ادا کر لوے کوئی حرج والی گل نہیں بچیاں دی نگہداشت رکھوالی بندہ کر لوے پھر بھی کونی عورت کر لے پھر بھی کونی بلکہ میں دیانا عورت گھر دی سربراہ ہے عورت گھر دی سربراہ ہے بندہ تا باہر دا بخیرو باہر دا بخیرو کسی نے پوچھیا یار تیرے بال کڈے کڈے نے انہیں آگیا ایک ایڈا ایک ایڈا ایک ایڈا انہیں آگیا یار ایک ہی گل ہے بھی لوگ دا ہی کر کے دستے نے انہیں آگیا بھائی ستے بندی دے نا سویرے ستیاں چھڑ کے چلا جانا جدوں آنا ہو بھی ستے ہوتے ہیں تو میری ایویں ہی ویکھنا ٹورتے ویکھنا تے کد دساں یہ چونکہ باہر دا بخیر ہوئے اگر عورت نے بچیاں دے ہاں عورت دی ذمہ داری ہے اپنے خامد دا مقام بنائے خامد دی ذمہ داری ہے اپنی عورت دا مقام بنائے دوویں جی گھر جھگڑا نہ کرن سمجھو کہ دوویں ہی امام نے اگر وہ انصاف کرتے ہیں اور ایک دوجے دی تکریم تے عزت نو بہار رکھتے ہیں جگہ دے پیر فرماؤندے نے اللہ آواز مار کے انہاں نو آپ دی عرش عظیم دا سایہ عطا کر دے
اللہ اکبر۔ آئیے دوسرا بندہ، آقا علیہ السلام نے فرمایا شاب نشأ فی عبادت اللہ، او نوجوان چونکہ جناب جدوں بڑھاپے دی گل آئی ہے، اس تو اگلی شک آ رہی ہے، ایتھے جوانی دا ذکر کیتے، در جوانی توبہ کردر شیوائے پیغمبری اور وقت پیری گرگزار عالم میش ود پرہیزگار، اور جوانی دے اندر عبادت و جوانوں بات سن دے جانا، اور رب کریم دے عرش دا سایہ لینا چاہندے ہو۔ جٹاں دے پیر فرماندے نے نشأ فی عبادت اللہ، اے جڑا جوان بندے اون دی دن بھی عبادت دے اندر، رات بھی عبادت دے اندر، اون دا جناب بولنا بھی عبادت، چلنا بھی عبادت، ہمیشہ قرآن دی تلاوت پیا کردے، محنت مزدوری کردے تے نماز دا دھیان پیا کردے، او بھی رب دی عبادت دے اندر وڈیاں دی قدر کردے، رب دی عبادت دے اندر چھوٹیاں دا احترام قدر کردے، او بھی رب دی عبادت دے اندر اپنیاں بہناں دے نال اچھا برتاؤ کردے، او بھی رب دی عبادت دے اندر حلال دا لقمہ استعمال کردے، او بھی رب دی عبادت دے اندر او میاں مسیتے ہوندے رکوع کردے تے عبادت، سجدہ کردے تے عبادت، گالی گلوچ نہ کرنا یہ بھی عبادت ہے، اگر آیت الکرسی پڑھ کے رات نو سو جاندے یہ بھی عبادت ہے، عشاء دی نماز پڑھ کے سوندے یہ بھی عبادت ہے، سویر دی پڑھدا ہے یہ بھی عبادت ہے، جانوراں دی اچھی نیکی سمجھ کے خدمت کردا ہے یہ بھی عبادت ہے، اپنے والدین دی قدر پیا کردا ہے یہ بھی عبادت ہے۔ جٹاں دے پیر فرماندے نے راجو نشأ فی عبادت اللہ، او نوجوان بندہ جن نے اپنی زندگی رب دی عبادت دے اندر گزار چھڈی ہے، رب دی عبادت دے اندر اونے زندگی گزار چھڈی ہے، رب دی عبادت دے اندر اپنی زندگی گزار دیتی ہے۔ اس واسطے میرے برادر سانو بھی چاہیے اپنے آپ نو رب دی عبادت دے اندر مگر رکھیے۔ اگر اسی اپنے آپ نو نوجوان ٹائم نال نماز پڑھے، قرآن دی تلاوت کرے، جا کے پورا دن مزدوری پیا کردا ہے، اور جناب اوندا تن رب دے گھر ول لگے نے، گھڑی ول لگے نے، ٹائم 10 منٹ کڈ کے نماز ادا کر لیندا ہے، اوندا سارا وقت عبادت ہے۔ اس واسطے آقا نے فرمایا یہ نوجوان جڑا اللہ کریم آواز مار کے اپنے عرش عظیم دا سایہ عطا کر دیں گے۔ اس واسطے میرے برادر بھائی اللہ کریم دے عرش عظیم دا اگر سایہ لینا ہے تے پھر میاں دو چیزاں میں ذکر کر چکے ہیں، باقی انشاءاللہ پھر کدی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔